لاگے تے بندے انجے کھلے ہوئے او بندے او بے بنجو لاگے ٹیشن لاگے جی ٹیشن لاگ گیا ٹیشن لاگ گیا لاگ گیا ٹیشن اللہ راکھے با داواں پتر داواں اللہ راکھے با دا ٹیشن آڑیا اعلی صاحب کا اعلی صاحب کے تانی کمان کنیا اعلی لاندا ٹیشن آڑیا اعلی لاندا ٹیشن آڑیا اعلی لاگ گئی لاگ گئی سر لاگ گئی اعلی لاندا ٹیشن آڑیا اعلی لاندا ٹیشن آڑیا اعلی آ جان دے بچہ گل پوری ہو گئی نو گل دانا دے سردار آ گیا